بولیا یار منا لے نہیں تے بازی لے گئے کتے تے تھی چراغ گولا پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ تعالی آپ دیاں دو مصریات اختتام کر رہے ہیں خدا را زندگی نہ گزرے کہ انسان دا جناب والا اے جسم اپنے گھر آلیاں واسطے والدین واسطے بیوی بچیاں واسطے دوستاں واسطے اے زامت نہ بنے اے وجود زامت نہیں ہونا چاہیے انسان دے ہاتھ زامت نہیں ہونے چاہیے انسان دے آنکھاں زامت نہیں ہونیاں چاہیے انسان دے کن اپنے سنگیاں واسطے دوستاں والے اے زامت نہیں ہونے چاہیے بلکہ انسان دا سارا وجود رحمت ہی رحمت ہونا چاہیے چراغ گولڈا نے یہ گل سمجھائیے فرمایا جان کر من جملہ خاصان میں خانہ مجھے جان کر من جملہ خاصان میں خانہ مجھے یاد کر کے روئیں گے جام و پیمانہ مجھے اگر یہ وجود زحمت ہویا تیرے جانے تو بعد تیرے والدین یہ کسن مردود تو جان چھوٹ گئی تیرے بھائی بھی کہن گے مردود تو جان چھوٹ گئی ہے تیرے گلی محلہ دے لوگ بھی کہن گے بڑا ظالم بڑا بدبخت بڑا بدکار اس نحوست تو جان چھوٹ گئی ہے نا ایسا کریکٹر نہ ہوئے کیونکہ جیڑی زبان انسان دیئے میرے آقا نے فرمایا جیڑی انسان دی زبان ہے اے نکارے خدا ہے میرٹ سارے قبر دے وچ حشر دے وچ اس سے زبان تے بڑھنے تو قبر چلا گیا تیرے لواحقین تیرے متوسلین تیرے متقربین تیرے پسماندہ آپس وچ بہ گئے تیریاں تعریفاں شروع کر دیاں وقت تیری قبر وچ بھی بلے بلے حشر وچ بھی بلے بلے یہ تو چلا گیا تیرے نال منسلک تیرے نال ریلیٹڈ لوگ انہاں اے بیان کیتے وقت یاد رکھ قبر وچ بھی ضلالت ہے حشر وچ بھی ضلالت ہے تے میں سبق اے دے رہا جناب والا او سونا اے او من مونا اے اس دی رحمت دے سمندر بحر بے قرار نے انسان دے جناب والا ایک فیل دی وجہ تو ایک نکی جی نیکی دی وجہ تو بھی او راضی ہو سکتا ہے معاف کر سکتا ہے لیکن جڑے نال آنے والے نے نال رہن والے لوگ نے ان واسطے سارا وجود زامت ذرا بولو زامت بلکہ کی ہونا چاہیے زبان نال کسی دکھ چلو اے میں لفظ دراؤ تے بس کریے زبان نال کسی دکھ نہیں سارے بولنا زبان نال کسی دکھ ہاتھ نال کسی دکھ تے کان نال کسی دکھ پیر نال کسی دکھ تے دماغ دے وچ پلان تے منصوبے بنا کے مخالفت دے وچ کسی دکھ تے دل دے وچ برے خیالات کس دے بارے حسد کر کے کینہ کر کے بغض کر کے کسی دکھ وہ مارے